بلا تاخیر میں دعوت خطاب دیاں گا مبلغ اسلام پیکر اخلاص خطیب پاکستان حضرت مولانا حافظ قاری ہارون یاسر بغوی صاحب خطاب فرماندے نے۔ سارے بھائیاں کے گزارش ہے کہ ذوق شوق نال سماعت فرماؤ۔ محترم جناب قاری محمد ہارون یاسر بغوی صاحب بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واخفض جناحك لمن اتبعك من المؤمنین۔ سونے نال نہ پتل رلدام تے سر میں نال نہ گولے۔ کان دی کی قدر محمد جتھے بلبل بولے۔ چار دہاڑے اے عمر جوانی کر لے شامو جام۔ صدا نہیں ہے دولت دنیا صدا نہ لشکر فوجاں۔ تیری اوٹ پناہ خدایا اور نہیں کچھ سجدہ۔ جس دیوے نو آپ تنبھالے قد کسے تھی بجدہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ۔ جنہ مجمعنا درود پاک دی آواز نہیں آئی سارے پڑھ لو اور اینا اچھی پڑھو۔ آسمان والا سونا رب بھی راضی ہو جائیں اور مدینے والا سونا مصطفیٰ بھی راضی ہو جائیں اور رحمتاں دا نزول ہو جائیں۔ ایک دفعہ سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ تسی دیکھن لائے ہوں اسٹیج تے استاد محترم قاری محمد صدیق اسد صاحب اور محترم جناب ساڑھے بڑے پیارے بھائی محمد دین شاکر صاحب اور میرے بڑے بھائی اور بڑے لاڈلے ویر محترم جناب حاجی محمد لیاقت صاحب، بابا اسماعیل رائس مل الہ آباد والے اور قاری سیف اللہ یزدانی صاحب اور تسی جننے آئے ہوں اور میرا لاڈلہ ویر پیارا بھائی حاجی محمد سلیم زرگر صاحب شام کوٹ والے اور تسی جننے آئے ہوں خصوصاً دعا فرماؤ اللہ استاد محترم ولی کامل حضرت مولانا قاری محمد صادق رحمانی صاحب نو اللہ تندرستی والی صحت والی ایمان والی اللہ لمبی زندگی عطا فرمائے۔ اچھی آمین کہہ دیوں اللہ انہاں دے بیٹیاں نو دین لی پسند فرمائے۔ جننے تھے طلباء نے اللہ سب نو محبوب عوام بنائے، خطیب پاکستان بنائے۔ بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ ان دے رسول دی گل سننی جو میں دسنا چاہنا نا، کیونکہ اے ربیع الاول دا مہینہ میں جانا میں بھی عیسیٰ پالا سونے دی سیرت سنا کے نا ایمیں عیسائی پہنے حق کا دانی ہونا۔ جویں کسے نے آکھیا نہیں اممہ تمہیں یوسف لین آئین
تے سوتر دا وان لے کے لین یوسف آئی انہیں آکھیا مینوں پتہ ہے کدی سوتر دے وان نال یوسف لبے نہیں پر میں حصہ پان آئی ہوں نام لکھاون آئی ہوں اور کسے نے ویکھیا نا چڑی چونج چے پانی لیا رہی انہیں آکھیا نہیں چڑیے سڑنا ہی اگ دیاں لائٹاں تے گلاں آسمان نال پیاں کر دیاں نے انہیں کہا مینوں بھی پتہ ہے بھلا چونج دے پانی نال کدی اگ بجھی بس میں حصہ پان آئی ہوں نام لکھاون آئی ہوں ایویں لگدا ہے ساڈے بابا جی سید الفت صاحب رحمت اللہ علیہ سامنے کھڑے نا سارا مندر تک رہ سن انج بابا جی نے کیمرہ فٹ کیتا اللہ جاندا موتی پرو چھڈیں بابا جی آندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے آ کی کھن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آواں کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں بالدیاں لیٹاں تے بے قرار ہو کے وانگ ویشنو پھیریاں پا رہی ہیں اب بالدیاں لیٹاں تو بالا بجھا لیں گی چونجاں پر جو پانی دیاں پا رہی ہیں اگوں چڑی بول پیندیے آندی سونوے توتے عقل دے آنے آوے میں کوئی چیخا دی اگ بجھا رہی ہوں اوندہ کم نار گلزار کرنا میں دیاری نبھا رہی ہوں یار دیاں یاریاں نبھا رہی ہوں ہوندرہ میرے والے تکونا ایسا معاشرے اندر جندے کول چار ٹکے آ جانا اے بندے نو بندی سمجھن لگ پہندے جندے کول چار پیسے آ جانا اندیاں کامتھے تے آ جاندیاں نے سن لو تے آن دینال جڑا سونا رب بنا پیسہ دولت دینا جان دے اللہ سونا واپسی لینا بھی جان دے جڑا رب گڑیاں کارا شہرتا عزتانا دینیاں جان دے اللہ پاک اے واپسی لینیاں بھی جان دے اے میں تکبر نہ کریں اور ساڑھے تو پہلا ایک تکبر والا ایک غرور والا آیا سی نا اور جندہ نام کارون سی ایک کارون اے سمجھ میں اندر نا اللہ جان دے سوان دے حساب نال حافظ قرآن بیٹھے ہونگے پر اس ٹائم تو راتا حافظ لبیاں نہیں سی لبدانا اونا وقتاں جنا ایک کارون مکمل تو راتا حافظ سی اندے سینے جے مکمل تو رات محفوظ ہیں لیکن تکبر کیتا نا اللہ دی لاٹھی بڑی بے آواز ہیں سن لو دیانل جندہ کلمہ پڑھے جندہ نائے محمد اوسا تا پیریو نو پڑھے بابا جی آندے نے کام دناوان دی گلے پیرازی ہوندے سون سون کے آخے پانی پیے پون کے تے مرشد پھڑیے جون جون کے آسان جون کے مرشد پھڑیا جندہ سب تو جا ستارہ جن ایک جگ میں جو مرشد کامل جندہ نام محمد پیارا جن لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڑھا چھوٹے آنالت جوڑ نہیں ساڑھا جوڑ نبی پاک نالے سانو ہو رکھی سے دی لوڑ نہیں اللہ پاک نے اپنے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے اپنے محبوب نو بنا کے نا اللہ نے حسن دیاں کلمہ اللہ نے توڑ چھڑیاں نے اللہ پاک نے آپ دے یار نو بنا کے نا اللہ پاک نے دولتاں والیاں اللہ نے نہ دے غرور خاک اندر ملا چھڑے کیوں اللہ نے اپنے پاک محمد نو سونے اللہ کیے سونے پیغمبر اے او دو پہاڑ
پہاڑ والے تک آکھے تے سونا بنا دیاں اس ٹائم اللہ پاک نے آپ دے یار واسطے نا او دو پہاڑ سارا سونے دا بنا دیتے اللہ پاک دی قسم اے سونے نبی میرے لاڈلے نبی نو اللہ نے جس ٹائم آکھیے اس ٹائم او دو پہاڑ دے تھلے سونا بن چکے ہیں ایک وقت آئے گا کہت سالیاں پہ جان گیاں اس ٹائم اے او دو پہاڑ نو کھوتر کے نا او تھلوں سونا نکالیا جائے گا اللہ پاک نے یہ نشان والے پیغمبر بنا دیتے لیکن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی آپ سرکار دی عاجزی آپ سرکار دی انکساری اللہ دی قسم کیسی عاجزی مدینہ شہر اللہ سونے جنہیں آئے نے مدینہ وخا دیں اللہ جنہیں آئے نے مکہ وخا دیں جنہیں جانا چھپی اچھی آمین کہہ دیو اللہ جنہیں آئے نے راج راج کے مکہ مدینہ او کڑا مکہ جتھے قرآن آیا ہے اے قرآن دی محفل اوہ جتھے قرآن پہلی بھئی آئی کرا بسم ربک الذی خلق اوہ غار ہرا مکہ شہر اندر اوہ کیڑی غار ہرا بابا جی آندے نے غار ہرا سونی اوہ مکہ دی فضا سونی کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ غار ہرا سونی مکہ دی فضا سونی غار سور دے کیا کہنے او تے شانہ والی مکہ تے مدینے دی کیا بات نرالی ہے فرمان کلام اللہ پہلا کر ہے بیت اللہ اس دھرتی دے کیا کہنے اس دھرتی دے کیا کہنے او تے کرما والی مکہ تے مدینے دی کیا بات نرالی او کڑا مکہ کڑا مدینہ کیا بات مدینے دی آگ بجھ دی سینے دی اے دل حسد بغض کولوں ہو جاندائے خالی اللہ سونے اے جن آئے نے مکہ مدینہ وکھا دیں صحابی کہن لگانا اسی اکھانال ویکھن ڈیا مدینے دا بازارنا ایک بڑھی جی اماں ادھروں میرے پاک محمد کولان دی بازار دے وچ کھڑیاں نا بڑھی اماں کہن لگی آندھی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ذرا میری گل تے سننا ایک انو آکھیا جن دے بارے اللہ دا قرآن آندے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام ایک انو آکھیا جن دے بارے اللہ دا قرآن آندے قد نرا تقلب وجہک فی السماء یہ نشان والے پیغمبر انی عظمت والے پیغمبر نے اما بڑھی کہن لگی آندھی بیٹا محمد صلی اللہ علیہ وسلم ذرا میری گل تے سننا آپ سرکار اوہ کنگن پر درن والے اردہ گرہ توان والے سن پھر تیان دینال شانہ کنیاں نے عظمتہ کنیاں نے اللہ نے آجزی کنی عطا کر چھڑی میرے سونے نبی روک گئنا صحابہ کہن لگے اگلی گل سن کے تسی حیران ہو جاؤ گے صحابہ کہن لگے نا اے بڑھی اماں دا ذہنی توازن بھی خراب ہے میرے سونے نبی نو انہیں 1.5-2 گھنٹے مدینے دے بازار چے کھڑیاں کر کے انہیں گلاں کیتیاں نے سونے پیغمبر نے ایک وارامی متھے تے واٹ نہیں پایا سونے
سونے پیغمبر نے ایک بارہ بھی متھے تے تریوڑی نہیں پائی نا سونے نبی نے ایک بارہ بھی اماں نو چاڑیا نہیں اماں ایویں میرا ٹائم ضائع کرنی پئی او جیندہ کلمہ پڑھیا ہی اللہ دی قسم او پیغمبر دی آج دی سن لو دھیان نال آپ سرکار جیسا ٹائم مکے آئے نا مدینے مکے آئے اللہ دے وعدے پورے ہو گئے نا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اللہ پاک فرمان دے نے سونے آج مکیوں آ رہے ہیں نا ٹوٹا جا دل لے کے آج مکیوں آ رہے ہیں ٹوٹا دل لے کے ایک ٹائم آئے گا جیسا ٹائم مکے دی دھرتی تے پیر رکھو گے نا اس ٹائم اینا ساریاں دے کلیجے ہلا دیاں گا آج جو ٹائم آئے نا آج 10,000 دا لشکر آج میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا آج مکے آ رہے ہیں نا آج مکے دے سردار آج بڑے بڑے کلگیاں والے بھی گوڑے نو آگے نا آج بڑے بدماش اور جنہ چابیاں وخا کی آکھیاں سن جنہ آکھیاں سی محمد صلی اللہ علیہ وسلم آپ بیت اللہ دیاں چابیاں نے جے پاورا ہیں تے چابیاں لے لو آپ سرکار دیاں اکھاں جے پانی آگے نا آپ فرمان لگے ہوں مکے والے ہوں اونی کو گل کرو نا جنی کو کل نو سنبھال سکو آج چابیاں تو آڑے ہاتھ اندر نہیں میرا اللہ ضرور ایسا ٹائم لے آئے گا بیت اللہ دیاں چابیاں میرے محمد دے ہاتھ وچ ہون گیاں آج اللہ دے وعدے پورے ہو گئے نا اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا حالانکہ میرے نبی جس ٹائم مکیوں آئے سن رو کے نکلے سن اوہ مکیوں آن لگیاں بیت اللہ جو نکلن لگیاں اکھاں ڈولی پیندیاں نے جی میں ساڑھے بابا جی سمسام رحمت اللہ علیہ جس ٹائم بابا جی دا ویزا موکیاں نا ان بابا جی کو ریانا گیا نا اپنی داڑھی ویکھی نا ہڈیاں بھی کمزور نہیں ساڑھے بابا جی کو نہ ریا گیا نا بیت اللہ دے سامنے ہاتھ چک لے اللہ پاک دے اگے آندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا اے بڑھا بدن ہو گیا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندہ دل بھی تے میتھوں منایا نہیں جانا اللہ اے جدوں ویندائے لوکانوں کر دے حج دی تیاری اگوں کھمب لاواں کس دے تے ماراں ڈاری اے نوری چمکے مدینے دی باری ولاواں کیویں ولایا نہیں جانا اللہ پہ ساملتے ایک احسان کر دے میرے مکے مدینے رہن دے انتظام کر دے حکومت رعایانوں اے فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ اے جن آئے نے بیت اللہ دا حج نصیب فرما دے اچھی آمین کہہ دیوں جنہ کل پیسے نہیں چلو آمین چالا گنن اے تو اڈے وچ اللہ دے ولی بیٹھے ہونگے اللہ دے کئی یار بیٹھے ہونگے اونا دے منہ وچوں آمین نکلنے اللہ نے من لینا اللہ سونے اے جن آنے حج نصیب فرما دیں سن لو دھیان نال جس بندے کول پیسہ ہے وی بیت اللہ دان جان لیں اون دے کول کرا خرچہ ہے وی
جان بوجھ کے چلو اگلے سال چلے جاواں گے، جان بوجھ کے حج نہیں کردا نا، اون دے بارے میرے پاک محمد دا فرمان ہے، آپ فرماندے نے جن نے جان بوجھ کے بیت اللہ دا حج چھڈیا نا، جان بوجھ کے حج نہیں کیتا، میں اللہ دا نبی دسی جانا او پویں یہودی ہو کے مر جائے، پویں عیسائی ہو کے مر جائے، اون دا میرے نال تعلق نہیں۔ اللہ سونے اے جن آئے نے حج نصیب فرما دیں، آپ سرکار آج مکے آئے نے، آج سرکار دے نال 10,000 دا لشکریں، آج میرے سونے نبی نو نا سارا کچھ چیتان لگ بین، اے مکے داؤ چوکے نا جتھے میرے یار خبیب دا لاشا لڑک داریا 40 دن، اے مکے داؤ بزاریں جتھے میرے بلال نو اینا ظالم رسیاں پاکے گسیٹی ہے، آ مکاؤ شہرنا جتھے آلے یاسر دن، آلے یاسر دے کباب بنائے گئیں، آلے یاسر دیاں بوٹیاں بنائیاں گئیاں، آلے یاسر واسطے آپ سرکار نے آلے یاسر دے خاندان واسطے آپ نے کہہ دیتے اس بیرو آلہ یاسر، اس بیرو آلہ یاسر، آپ فرمان لگے صبر کر لو، اللہ نے جنت واجب کر دیتی ہے نا، آج سارا میرے پاک محمد نو آج سارا کچھ چیتا ہے نا، اس دے باوجود آپ سرکار نے اس ٹائم اچھا بول نہیں بولے، اس ٹائم سرکار جو چاندے کر سکتے سن، لیکن میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے اچھا بول نہیں بولیا، بلکہ صحابہ کہن لگے آج اسی ویکھن لگے آج سرکار دی کی کفیت، آج سانو سرکار کی آڈر فرمان گئے، صحابی کہن لگے اسی سرکار دی آج زین کے ساری ویک کے حیران، آپ سرکار ان کر کے سواری تے بیٹھے سننا، ڈاچی ہے یا گھوڑا جو بھی، آپ سرکار اپنی ڈاچی تے بیٹھے سننا، جس ٹائم سرکار دے سامنے مکے والے آکے نا ہاتھ بن کے معافی منگی، آپ سرکار دیاں اکھاں جے پانیاں لگ پہ، اللہ سونیاں اینا تے منو تکے مار مار کے مکیوں کڈیا سی، اینا تے میری تھی دے پیڑ چے نیزے مارے سن، آج سارے میرے سامنے آج سارے پہ معافیاں منگ دیں، آپ سرکار دیاں اکھاں جے پانی آ گئیں، ایتھے ہی باس نہیں، صحابی کہن لگا میں بیکھن لیا، سونے نبی نے اپنا سجا ہاتھ نا انج کر کے متھے دے نال لیا نا، آپ سرکار روندے روندے نا آپ سرکار دا ہاتھ، آپ سرکار دا سر پاک ڈاچی دی گردن دے نال لگ جندے، اینی آجزی میرے پاک محمد دی، اوہ سونے اوہ تکبر نہ کریا کر، اوہ چاوڑا نہ کریا کر، وقت بدل دیا، اوہ وقت نہیں لگ دیں، اوہ کدی ججانو نہیں کرنے وکیل پہندیں، مدینہ شہریں صحابی کہن لگے اسی ویک کے حیران، ایک بندے نے سرکار نو بلایا نا، اس بندے دے نال نکے نکے 2 بچے سن، اسی وینے پیاں اے بچیاں دے کپڑے لبڑے سن، ایک سرکار دے سجے منے کھو گیا، ایک کھبے منے کھڑا ہو گیا نا، ادھر والا بچہ ادھروں سرکار دے نال وج دیں، ادھر والا بچہ ادھر سرکار دے نال وج دیں، سرکار دے کپڑے لبڑ گئے نا، اسی سرکار دے چہرہ پاک ولیں، آج وینے پیاں بلا سرکار نو گسان دے کہ نہیں آندہ، ویکھ میرے پاک محمد دی آجزی، او شانہ کنیاں نے، او مقام کنے، جے میرے سونے نبی درختانوں کہہ دیں، او درختو اے دراجو، اے درخت اے زمین چھاڑ کے ٹور کے آ جان میرے پاک محمد کول، جے میرے سونے نبی، جے میرے لاڈلے پیغمبر نام، او پتھراں والے اشارہ کرن، اللہ دی قسم ہاتھ جے پتھر بھی بول پین، شان نیے مقام نے، اللہ پاک نے اپنے محبوب نو 7 آسمان اوپر اللہ نے جنت دی سیر کرا دی تھی، شان نیے براجزی کی نیے آپ سرکار دیں، اے متھائے پاکتے واٹ نہیں پیانا، ایتھے ہی باس نہیں، جناب فاروق آدم قادر رضی اللہ تعالیٰ عنہ، اوہ
کون فاروق اسلام دی کوہان فاروق اعظم اوے کون فاروق اعظم اسلام دا رو فاروق اعظم اوے کون فاروق اعظم اسلام دی عزت شان اسلام دا وقار فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اوے کون فاروق اعظم اڈی مار دن مدینہ پاک اندر زلزلہ رک جاندے اوے کون فاروق اعظم اے خط لکھ دینا اگ دیا لیٹاں پو جاندیاں نہیں اوے کون فاروق اعظم اے خط لکھ دینا اوے دریاواں چ پانی آ جاندے اینی عظمت والے اینی شان والے میرے پاک محمد یار نے صلی اللہ علیہ وسلم شاہ ولی اللہ محدث لکھیا ہے نا اے فاروق اعظم اینا زمین تے بائی گلاں کیتیاں اللہ نے آسمان تو قرآن دیاں بائی ایتاں بنا چھڑیاں آج دی کنی ناندر سن لو تیان دے نال ادھی رات دا ٹائم ہوندا نا مدینے دی گل سنا رہے ہیں اللہ سونیاں اے جن آئے نے رج رج کے مکہ مدینہ وکھا دیں اللہ بار بار مدینہ وکھا دیں تے ساڑھے بابا جی سمسام قلب کے مدینے دے نا دیں بابا جی آندے نے جدوں کندان دے سن مدینے دیاں تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں اوہ دلوں حسد تے بغض تے کینے دیاں واوار گڑم جائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اللہ سب نو مدینہ بخائے ایک باری اچھی آمین کہنے او پچھلے بھی بولو اچھی اللہ سب نو مکہ مدینہ وخا اللہ سب نو وخا دے سرکار دا شہر مدینہ اللہ رج رج کے وخا نعرہ تکبیر ہارون یاسر صاحب شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان مصطفیٰ نعرہ تکبیر ہارون یاسر صاحب نبی پاک دی شان کیسا کمال پیغمبر ہر بندیاں دا شان مصطفیٰ پہمیں کوئی پڑھیا نہیں پڑھیا کوئی زمیندار پٹھے وڑ دینا وہ بھی اپنے سپیر اپنے پیغمبر دی شان تے وہ بھی قلب دین سرکار دی شان اللہ نے کنی بنائی کون بیان کر سکتے ہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں پچھلے سارے کہو سبحان اللہ بابا لگتا دا شان مصطفیٰ دل نبی دے پیار کولوں رج دائی نہیں سونائے ہو جیا جگ وچ لب دائی نہیں آکھے آپ خدا جبرائیل توں جا میرے یار نو لے آ فلک سجدائی نہیں نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ معراج مصطفیٰ ولادت مصطفیٰ احترام مصطفیٰ مسلک اہل حدیث قاری محمد ہارون یاسر بگوی صاحب آنکھیں آپ خدا جبرائیل توں جا میرے یار نو لے آ فلک سجدائی نہیں دل نبی دے سارے پڑھ لو حصہ پالو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں نبی بیٹھے نے بوراک پہنچے عرشاں تے آپ اگوں پیندیے آواز کوئی ڈک دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں
سونے نبی جی دی زبان ساڑے واسطے قرآن کنگن پوریا سونے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں صدیق سچا یار وچرے آنا لغار کالا ناگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں فاروق اعظم نہ گزر ایسا نہ کہ پانی سیلاب آیا اپنی جتی اتار کے ہتھی آپ ہی پھل لی ابو عبیدہ کہنے لگے میں اگے بڑھا جی مینوں پڑھا دے حکمران آپ فرمان لگے نہیں میں بکریاں چران والا ہوں میں نے اپنی اوقات یاد ہے میں اپنی جتیاں آپ ہی پھڑا ابو عبیدہ پیچھے ہٹ جا میں نے اپنی اوقات یاد ہے اپنی اوقات ان عظیم اللہ دی قسمیں فاروق اعظم نے ایک بندے نے گورنر بنا کے کر لیا وہ علاقے والے استقبال لیا آئے علاقے والے استقبال لی گورنر صاحب آ رہا ہے گورنر صاحب آندے پہنے ٹانکے لگے نے کپڑیاں نو گدے تے بیٹھے نے ایک مشکیزہ کولے پیالہ کولے لوگاں پوچھیا یار کو راج ساڑھا گورنر آ رہا پتہ ہوئی انہوں نے کہا بھائی جان میں ہی گورنر ہاں آپ ویک کیسے عاجزی والے کیسے انکساری والے اپنے آپنو نیمہ کر لے اللہ دی قسم اللہ انہاں اچیاں فرما دے گا اللہ دی قسم کھا کے کہن لگا اوہ کدی بھی تین گلہ نہ پولی سب تو پہلے اللہ دی ذات نو نہ پولی اس تو بعد اوہ کدی بھی اوندی مخلوق نو نہ پولی اوہ کدی آپ دی اوقات نو نہ پولی کدی زوال نہیں آئے گا اللہ نو بھول جائیں گا تاں بھی زوال اوندی مخلوق نو بھول جائیں گا تاں بھی زوال جی اپنی اوقات نو بھول جائیں گا تاں بھی زوال آ جائے گا دعا فرماؤ اللہ سانو عاجزی والا بنا لے اللہ سانو ہر ویلے اللہ اپنے کلوں ڈرن والا بنا لے وآخر دعوانا الحمدللہ رب العالمین بھائی عبدالجبار صاحب ارائیاں والے انہاں واسطے دعا فرماؤ اللہ نیک تے سالیہ بیٹی عطا فرماؤ ماشاءاللہ بیکھو جی بیٹی دی دعا کرا رہے ہیں اللہ نیک تے سالیہ بیٹی عطا فرما دے ایک میرا بھائی ہے میری پھوپھی دا بیٹا ہے بھائی شکیل انہاں دی ہمشیرہ بڑی بیمار ہے اکھاں دا مسئلہ ہے اللہ شفا عطا فرما دے جننے مسلمان بیمار نے اللہ شفا عطا فرما دے تو یوں نہیں آنا جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے پھر کہو سبحان اللہ ادھر والے بھی کہو سبحان اللہ نبی پاک دی شان چتا بولو جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا جتھوں لنگ جاوے جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے سارے بولو جتھوں لنگ جاوے مہکن تھاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے غاراں وچ ویکھیا تے یاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے
نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ شان مصطفیٰ نعرہ تکبیر ہارون یاسر صاحب جیڑے پاسے کن میں لاواں جیڑے پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قرآن وچ ویکھیا سب تانے سونے نبی جی سب تانے تیریاں اداواں چرچے تیرے نے سونیاں تیرے نے اے جملہ سن کے سارے بولنا ہے کل نبیاں نو رب فرش تے ویکھیا تینوں رب رج رج فلک تے ویکھیا تیرے رب نومی تیرے رب نومی تیریاں نے چاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے تیری شان تو صدقے میں جاواں چرچے تیرے نے سونیاں تیرے نے